یا الہی یا الہی فقیر کا روشن استانہ رہے، شاہ رفیق رہے، آباد علیہ خانہ رہے، مہمان نوازی کا سلسلہ ہمیشہ جاری رہے، دسترخوان نعمتوں کا بڑا خزانہ رہے۔ بزرگو دوستو، آج قبلہ عالم حضرت بابا جی فتح سرکار آف چنگالی آپ دا عرس مبارک ہے، اور قبلہ فتح سرکار دے عرس مبارک دے بندہ نچیز نو دعوت دیتی گئی ہے، اور میں دل دی اگرائیاں دے نال جتنے بھی تسی پنڈال دے تشریف فرماؤ سبنا بزرگاں دوستاں دا بے یاد مشکور ہاں۔ انصرو او مائک دے اللہ تعالیٰ صدقے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میری اور تواڈی حاضری قبول فرمائے مالک کائنات۔ اور میں بے یاد مشکور ہاں اپنے محسن بھائی جناب چودھری انصر صاحب اور اپنے بھائی جان جناب چودھری مدثر صاحب آپ چنگالی، اور بھی جتنے دوست احباب شہباز پور تو تشریف لے آئے ہو، اللہ تعالیٰ تواڈی اور میری حاضری قبول فرمائے۔ اور جڑے ساڑھے دوست 5 سٹار بورڈ چوک ڈنگا تو تشریف لے آئے نے، میاں ریاض صاحب، چودھری بشیر گجر آپ بانسریہ، انہوں دا میں بے یاد مشکور ہوں۔ نبینا پڑی صلی اللہ محمد صلی اللہ نبینا صلی اللہ محمد الف اج دی رات مراج والے پڑھ کے رب جانے کڑا رنگ سے تے تو سانجے وچھڑے کدو مل تے کدوں پلا پلے بڑا سنگ سے ایک گل دسو جڑی یاد رکھاں تے جدوں تساں باجوں دل تنگ سے تے میرے غیر محمدہ اے قسمتاں دے کتھے شمع دے کتھے پتنگ اسے تے پانڈے اتے نیو لگانا پانڈے اتے نیو لگانا
کی تری دنائے نیو لگا اس کاریگر نال جس شکل پان کرے سڑ چوری تے قربان جاواں میں عارف کھڑی دی شان تھی تواڈے میرے میاں محمد صاحب فرماندے نے عاشق نو آسان نہیں پانچ تن باغ دے گھر دی گل کرنی ایڈی سوکھی دے ایڈی آسان نہیں تو جے کوئی اونا دی اے مسال دے کسے دی شان بھی نہیں کیونکہ دین نانے دا زندہ حسین گیدہ انج دیونا کسے نعمت آن بھی نہیں تنیزے چڑھ کے جیوے حسین قرآن پڑھیا انج پڑھنا کسے نے قرآن بھی نہیں تے عاشق لو امام خزانے عاشق لو امام خزانے تے تحت حکومت چورانگڑا بھائی تے قربان جاواں میں عرف کھڑی دی شان دی آؤ فرمند نے عاشق عاشق تے یار کوئی بندہ عاشق عاشق مسال دے ماں عاشق لفتان دا مل پہ جاندہ تے کوئی کول رہ کے جادوگر آکھیے کوئی آن دوروں درجے لے جاندہ تے جدو مدینے وچ دین نے ہاں ماری خون وچ میدان دے بے جاندہ تے تدو رہندے نے ایک اکھ سردار سائیاں جدوں
عاشق بنا پار گئے تو سرکار کھڑی فرماندے نے مرشد دا اے در نہ چھٹی مرشد دا سرکار فرما دے سخنے وچ منو مرشد ملیا سخنے دے وچ مینو مرشد ملیا تے میں بالیاں گال وچ پاواں پھر وچھڑ نہ جاواں نارو چلیے ہے کرما سڑیے نہ دو اج تک چرچے اور موت پیار حسین دا تے کھا گئی موت یزیدیاں ساریاں نو زندہ باد پروار حسین دا دشت کربلا اندر تے لگا ہویا دربار حسین دا تے گودی لے کے اے نبی کریم بیٹھے جو بھی تابعدار حسین دا تے نارو چلیے سدین ڈاٹے نال یاری لاگے تے پیندے آدھگ حسین تے جنہ تھے اج راضی رہن پیارے تے سرکار کھڑی فرماندے نے ولی اللہ دے
تے ولی اللہ دے اے سب کچھ سن دے ولی اللہ دے سب کچھ سن دے تے کیا دوروں کیا نزدیکوں گولی گئے بھی بندوقوں تے بے دردانو کدیال نہ دسیے اور کدی بے ادبا بول نہ بے